بچیوس گلزار دلے چلو. اور اے شہر جڑا جناب والا میرے دادا حضور مولانا خادم حسین چشتی نظامی رحمت اللہ علیہ اے جناب والا اپنے بیانات کے اندر پڑھتے ہوندے سن کہ عمر کہنے لگے مینوں بھی اس گلزار وچ لے چلو جتھوں تو سائے کھل چکے لے مینوں بھی اوتھے لے چلو جتھے حق دے سچ دے سودڑے تل دے جتے حق تے سچ دے سودڑے یارو تل دے